وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا اللهم صل على سيدنا محمد صلى الله عليه وسلم وعلى آل سيدنا محمد بعدد من صلى وصام كذلك على جميع الأنبياء والمرسلين وعلى الملائكة المقربين وعلى عباد الله الصالحين خصوصا على المتقين والأبرار صاحب النبي في الغار والمزار أفضل الصحابة بالتحقيق خليفة النبي بلا فصل إمامنا أبو بكر الصديق رضي الله تعالى عنه وعلى الناطق بالصواب والعادل بالكتاب إمامنا بالحق عمر بن الخطاب رضي الله تعالى عنه وعلى صاحب الحياء وناشر القرآن الشهيد المظلوم حين تلاوة الفرقان إمامنا عثمان بن أبي عفان رضي الله تعالى عنه وعلى صاحب السيف والقضاء وناشر العلم والهدى أسد الله الغالب إمامنا سيدنا علي بن أبي طالب رضي الله تعالى عنه أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الذين قالوا ربنا الله ثم استقاموا فلا خوف عليهم ولا هم يحزنون آمنت بالله صدق الله العظيم رب نو مناون دی عادت بنا اوے داریو دا چھڈ کے نہ غیراں ول جا اوے داریو دا چھڈ کے نہ غیراں ول جا رب نو مناون دی عادت بنا اوے داریو دا چھڈ کے نہ غیراں ول جا رحیم تے کریم بڑا مہربانیو
محتاج ساری دنیا تے سلطانیاں محتاج ساری دنیا تے سلطانیاں کھو وچوں کڈ دیندا کھو وچوں کڈ دیندا تختی عطا او کھو وچوں کڈ دیندا تختی عطا اوے داریو دا چھڈ کے نہ غیراں ول جا رب نو مناون دی عادت بنا اوے داریو دا چھڈ کے نہ غیراں ول جا تیاں پت تان والا سونا اللہ اے خالی کدی نہ ہٹان والا سونا اللہ اے تیاں پت تان والا سونا اللہ اے خالی کدی نہ ہٹان والا سونا اللہ اے خالی کدی نہ ہٹان والا سونا اللہ اے کوئی غیراں کولو منگ کے او غیراں کولو منگ کے نہ رب نو رسا غیراں کولو منگ کے نہ رب نو رسا وے داریو دا چھڈ کے نہ غیراں ول جا رب نو مناون دی عادت بنا وے داریو دا چھڈ کے نہ غیراں ول جا چھڈ دے تو دار دار متھے ٹیکنے قوالیاں تے نچنا تے میلے ویکھنے قوالیاں تے نچنا تے میلے ویکھنے اوے چند دن زندگی او چند دن زندگی نہ ضائع تو گوا اوے داریو دا چھڈ کے نہ غیراں ول جا ہاتھ بن رب نو منا لے بندیا انعام سونی جنت دا پالے بندیا ہاتھ بن رب نو منا لے بندیا انعام سونی جنت دا پالے بندیا انعام سونی جنت دا پالے بندیا کوئی کوثر دا جامعہ کا کوثر دا جامعہ کا دین گے پلا کوثر دا جامعہ کا دین گے پلا اے داریو دا چھڈ کے نہ غیراں ول جا رب نو مناون دی رب نو مناون دی رب نو مناون دی عادت بنا اے داریو دا چھڈ کے نہ غیراں ول جا ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑھائی وحدائی یکتائی اللہ رب العالمین دی بابرکت ذات واسطے خاص انگنت لا تعداد درود و سلام سید کونین امام الحرمین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ تساں اور میرے پیر و مرشد خاتم النبیین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم تے ہون میرے دوستو بھائیو بزرگو اللہ وحدہ لا شریک دا بہت بڑا احسان ہے جس اللہ تعالیٰ نے دنیا دی بھیڑ اندروں نکال کے اپنے پاک اور مقدس گھر اندر جمع ہو کے اپنے وقت نو قیمتی بنام دی توفیق نصیب فرمائی دعا ہے اللہ تعالیٰ ساڈا آنا بیٹھنا قرآن و حدیث دی گفتگو سننا سنانا اپنی بارگاہ اندر قبول فرمائے اللہ پاک ساڑیاں کمیاں کوتاہیاں کمزوریاں غلطیاں خطاواں اپنی رحمت دے نال معاف فرمائے جتنے بھائیاں نے مل کے آج دی اس بزم نو سجایا بالخصوص برادر مکرم ڈاکٹر محمد رفیق صاحب انہ دے رفقا بھائی مبشر صاحب بھائی اسداللہ صاحب دیگر دوست احباب اللہ تعالیٰ سارے دا پیار محبت خلوص عقیدت اپنی بارگاہ اندر قبول فرمائے
میرے تو قبل میری جماعت دے مایا ناز خطیب پاکستان بلبل قرآن وادی شیر بیان ولی کامل حضرت مولانا قاری محمد یاسین بلوچ صاحب بڑا ہی جامدار شامدار اور مدلل خطاب فرما چکے نے۔ دعا ہے اللہ تعالیٰ بلوچ صاحب دے علم و عمر عمل اندر برکت فرمائے۔ قرآن مجید اندر اللہ رب العالمین نے اس باب دا ذکر فرمایا، جنہ لوگاں نے آکھیا ساڈا رب اللہ، پھر او دے تے قائم ہو گئے، پھر او ڈرے نہیں۔ پاویں اے گل کہن دے بدلے وچ برادری چھڈنی پئی، پاویں رشتہ دار چھڈنے پے، پاویں گھروں دیس نکالا ہو گیا، پاویں مال لٹانا پیا، چاہے جان جاندی ہے تے جان بھی اللہ دے راستے اندر لٹا دیتی، لیکن سمستا کام وہ ڈٹ گئے، پکے ہو گئے۔ انہاں کیا خالق مالک رازق ایک اللہ ہے۔ اللہ فرماتے نے فلا خوف علیہم ولا هم يحزنون۔ ادا اپنی زبان انج ترجمہ کر لو بھی کوئی بندہ کسی نال وفا کرے تو دوجا آندا ہن تو ٹینشن نہ لئی، پھر جو تو میرے نال وفا کیتی ہن تو ٹینشن۔ فلا خوف علیہم ولا هم يحزنون۔ اللہ فرماتے نے میرے نال وفا کرن والیا ہن نہ کوئی خوف کھائیں تے نہ غم زدہ ہوئی، ہن میں رب تیرے نال۔ جدو بندہ اللہ دا بن جاندہ ہے نا، پھر اللہ تعالیٰ ایسے بندے نو ضائع نہیں کرتا۔ ہاں آزمائش ضرور آندی۔ امام کائنات فرماندے نے جنہ کسی دا ایمان ہوئے گا اونی کڑی ہو دیتی آزمائش۔ ایتھو ایک بات دا اندازہ لاؤ کہ حضرت امام حسین دا ایمان کیسا ہوئے گا۔ جنہ کسی دا ایمان ہوئی انی آزمائش، ساڑھے تے انی کا آزمائش آ جائے بھی اللہ دی توحیدی خاطر تھانے جانا پوے تے اسی پچھلے پیری ٹور پینے ہیں، کتے گال کرنی پہ جائے تے کمبل لگ جانے، اور ساری برادری ایک پاسے میں کلہ ایک پاسے میں نہ کوئی کٹی نہیں، پھر اسی منڈا منڈا ٹکانے ہیں۔ تے ویکھو سیدنا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ کیسا ایمان ہوئے گا، 72 تانی قربان ہو گئے تے جناب حسین ڈولے ہی نہیں۔ آزمائش آندی کیوں آندی؟ کسے بھی چیز نو کھریاں کرنا ایک انداز ہوتا ہے۔ سونا بیچن والا دکان تے جائے، سنیار دی دکان تے تو آندا ہے بھائی جان میں سونا دینا 10 تولے۔ سنیار دی نظر بڑی تیز ہوندی، وہ ویندا ہے تو انہوں بھی پتہ چل جاندہ ہے سونا ہی ہے۔ دینا والا بھی آندا ہے سونا ہے تے لین والا بھی کہندا ہے سونا ہے۔ ہوں انہوں کھریاں کیویں کرنا ہے؟ حالانکہ سونا ہے تے مہنگا بڑا ہے، پر سٹ دے کدے چ پٹھی اچ اگ لا کے تے انہوں کھریاں کر دینے تاکہ سونا سونا ہو جائے تے پتل ہو جائے، لویا الگ ہو جائے، تانبا الگ ہو جائے تے سونا۔ آندھنے آزمائشاں کیوں ہوندیاں نے؟ میں تے بڑیاں نمازاں پڑھنا، بڑے روزے رکھنا، بڑی تلاوت، پھر بھی نہیں آزمائش۔ مٹی دا پانڈا ساڑیاں بیبیاں نے لینا ہوئے نا، آج سے بازار ریڈی دے کوئی آ جائے پانڈے ویچن والا، پانڈا ایک ہی لینا ہوندہ ہے تے کوئی 20 پانڈے کھڑکاؤں دیاں نے، تے جڑا کھوٹا پانڈا ہے وہ کار لے کے کھوٹا پانڈا کار نہیں رکھ دے تے کھوٹا بندہ رب دی جنت کیویں جائے گا؟ پانڈا کھرا کر کے لے ہوندے ہو کار وچ پانا تے وہ پانی ہے نا، پھر بھی کنی کی قیمت ہی ہو دی انسان دی تے قیمت ہی ہوئے کہ لَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ فِي أَحْسَنِ تَقْوِيمٍ۔ انسان دی تے قیمت اے ہے، اعزاز اے ہے کہ انہوں بنا کے تے دیئے ہی رب قسمہ کھاندہ ہے۔ دعا کرو اللہ تعالیٰ توحید تے ڈٹن دی توفیق نصیب فرمائے۔ پھر اللہ تعالیٰ جڑی بات میں سمجھانا چاہنا، جڑا ڈٹ جائے آزمائش آئے تے رب نو کلیاں، بولو رب نو کلیاں نہیں چھڑدا، دلیل کی ہے توجہ۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ، امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے آ، دیوانے آ، پروانے آ، توجہ کرنا
مالک کائنات نے قرآن مجید اندر اعلان فرمایا ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا فلا خوف علیہم ولا هم يحزنون۔ اللہ رب العالمین اعلان فرما دینے اے میرے محبوب پیغمبر امام الانبیاء حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، میرے پیغمبر دا نام اس میں گرامی آوے، میرے نبی تے محبت دے نال، پیار دے نال، ادب دے نال، احترام دے نال درود پڑھنے سونیا امام کائنات فرما دینے قیامت والا دن ہوئے گا، ایسیاں مجلساں والے اپنیاں مجلساں تے افسوس کرنگے۔ صحابہ عرض کر دینے سونیا کیسیاں مجلساں؟ فرمایا جڑے 4 بندے بیٹھے، گھنٹہ بیٹھے، 2 گھنٹے بیٹھے، 4 گھنٹے بیٹھے، لیکن اٹھ گئے سمجھ لب دی وچوں نہ بیٹھیاں میرے تے درود پڑھیا، نہ مجلس سجان لگیاں میرے تے درود پڑھیا، نہ مجلس وچوں اٹھن لگیاں میرے تے درود پڑھیا۔ ایسیاں مجلساں والے اپنیاں محفلاں تے مجلساں تے افسوس کرنگے۔ اس وجہ تو نوجوانوں کوئی بھی مجلس سجے، کوئی بھی محفل لگے نا، ایدے تے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم تے درود پڑھنے۔ مالک کائنات فرما دینے ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ نبی پاک دا نام ہے تے کی کہنا ہے صلی اللہ علیہ اس نبی تے درود لازمی پڑھیا کرو، ذوق شوق نال پڑھیا کرو جنہیں میدان معاشر وچ کام آنا ہے۔ دل جان جی دے نالانا او دا نام محمد سونا دل اللہ زندہ زندہ تھکے تے نہیں ہو، اکے تے نہیں ہو۔ آج سفر میرا بھی بڑا سی تو میں نہ چل چھتی چھتی گل مکا لئی ہے۔ زور تو بعد لاہور بیدیاں دے اندر بیان کیتا ہے تے عشاء تو بعد ستیانے بیان کر کے تا ہون تواڈے کول آئے ہیں۔ دعا کرو اللہ تعالی سفر قبول کر لے جی۔ اللہ نے قبول نہ کیتے تے ساری زندگی دے سفر بیکار جان گے۔ اس واسطے علماء لے دعا کریا کرو، انسان ہون دے ناتے کمی کوتاہی ہو بھی جائے تے اللہ درگزر فرما دے۔ دل جان جی دے نالانا او دا نام مل کے کہہ لو، او دا نام محمد سونا دل جان جی دینا لانا او دا نام محمد سونا انج رکھی رب نے نا چن کے پیا کمب دا براق بھی نہ سن کے او دے ورگا بلا کوئی ہونا ہے، او دے ورگا بلا کوئی ہونا ہے جیدہ نام محمد سونا ہے دل جان جیدے نالانا ہے او دا نام محمد سونا ہے کی بیس پکر دے او شانتے انو صدیا رب آسماناتے کی بیس پکر دیو شاناتے انو صدیا رب آسماناتے سونا بنے یا فلک دا پرانا ہے او دا نام محمد سونا ہے دل جان جی دینا لانا ہے او دا نام محمد سونا ہے دن کا شہر دلوں کی رلوے
ویسے نبی امتانو اوتھے بھول ویسے دن کا شہر دلوں کی رول ویسے نبی امتانو اوتھے بھول ویسے جنہیں کم ساڈے اوتھے آنا ہے جنہیں کم ساڈے اوتھے آنا ہے او دا نام محمد سونا ہے دل جان جدے نالانا ہے او دا نام محمد صلی اللہ مل کے بولو صلی اللہ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے آ دیوانے آ پروانے آ توجہ کرنا جنہ لوکاں نے آکھیا ساڈا رب اللہ پھر اودے تے قائم ہو گئے اوکھے ویلے آئے سوکھے ویلے آئے خوشیاں دے دن آئے غمیاں دے دن آئے انہاں رب نال بے وفائیاں نہیں کیتیاں اللہ دے نال دھوکھا نہیں کیتا اللہ دا در چھڑ کے کسے غیر دے بوئے دے نہیں گئے اللہ فرما دے ہوئے میرے بندے ہو سن لو پھر ایسے بندے آواز دے فلا خوف علیہم ولا هم یحزنون ایسے بندے آواز دے نہ ہی کسی قسم دا خوف ہوئے گا نہ ہی غم زدہ ہونگے نہ کسی قسم دا ڈر ہوئے گا یقیناً ایویں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینے پاک دے اللہ نے قرآن مجید دا نزول فرمایا اللہ فرما دے نے سونیا ایک میری بندی ہے سیدہ آسیہ فرعون دی بیوی فرعون دے گھر اندر رہن والی فرعون دا بستر بچھان والی فرعون دا کھانا پکان والی تے حضرت موسیٰ علیہ السلام دا دین اس عورت نو پسند آ گیا حضرت موسیٰ علیہ السلام دیاں تبلیغاں پسند آ گئیاں اس بی بی نے کہہ دیتا لا الہ الا اللہ اللہ دے علاوہ کوئی الہ کوئی نہیں اللہ دے علاوہ کوئی حاجت روا کوئی نہیں اللہ دے علاوہ کوئی مشکل کشا کوئی نہیں اللہ دے علاوہ کوئی بگڑیاں بنانے والا کوئی نہیں اللہ دے علاوہ کوئی دن چاڑن والا کوئی نہیں اللہ دے علاوہ کوئی راتا پان والا کوئی نہیں اللہ دے علاوہ ہواواں چلان والا کوئی نہیں اللہ دے علاوہ آندیاں چلان والا کوئی نہیں اللہ دے علاوہ بارشاں پان والا کوئی نہیں اللہ دے علاوہ گرمی لے آن والا کوئی نہیں اللہ دے علاوہ سردی لے آن والا کوئی نہیں اللہ دے علاوہ بیماریاں لے آن والا کوئی نہیں اللہ دے علاوہ شفاواں دین والا کوئی نہیں اللہ دے علاوہ پتر دین والا کوئی نہیں اللہ دے علاوہ تیاں دین والا کوئی نہیں اللہ دے علاوہ رلوی بارش بان والا کوئی نہیں جے نہ دے وے دے اللہ دے علاوہ کوئی دے نہیں سکدا ساری کائنات دا نظام چلان والا اللہ ساری کائنات نو کھلان پھلان والا اللہ درندیاں دا مالک وی اللہ پرندیاں دا مالک وی اللہ جناں دا مالک وی اللہ فرشتیاں دا مالک وی اللہ نبیاں دا مالک وی اللہ ولیاں دا مالک وی اللہ قاریاں دا مالک وی اللہ عالماں دا مالک وی اللہ چنگیاں دا مالک وی اللہ مندیاں دا مالک وی اللہ گوریاں دا مالک وی اللہ کالیاں دا مالک وی اللہ بچیاں دا مالک وی اللہ بزرگاں دا مالک وی اللہ جواناں دا مالک وی اللہ مرداں دا مالک وی اللہ عورتاں دا مالک وی اللہ ایسا مالک ہے وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ بِيَدِكَ الْخَيْرُ إِنَّكَ عَلَى كُلِّ شَيْءٍ قَدِيرٌ اس بی بی نے حضرت موسیٰ علیہ السلام دا کلمہ پڑھ لیا فرعون نے آکھیا گل سن میری بیوی ہے تے میں خدا کہلوانا وا لوگاں نو کہنا مینوں منو میں تہاڈا خدا وا تے نی بی بی آسیہ محل وی تیرے کول ایسا محل جدے دروازے دے سامنے او بہترین دریا گزردا وے ایسا محل تیرے کول جدی دوسری شے تے بہترین جناب باغ ایسا محل تینوں دتا وے تے تیرے نوکر چاکر بھی بڑے
بڑے تیرے غلام بھی بڑے تیرے کول کام کرنے والیاں عورتاں بھی بڑیاں کس شے دی کمی رہ گئی مینوں خدا نہیں او منیا اس مالک نو خدا منیا سیدہ آسیہ نو سزاواں دینیاں شروع کیتیاں جدوں بندہ توحید دا نام لیندا ماراں بھی کھانا پیندیاں نے جدوں بندہ توحید دا نام لیندا بس اوقات گھر والے گھروں بھی کر دیندے نے جدوں بندہ توحید دا نام لیندا اکثر کو جناب دا برادری والے بھی چھڑ دیندے نے فیملی والے بھی نفرت کردے نے سیدہ آسیہ نو ماریا مار مار کے لولوان کر دیتا آسیہ فرماتی ہیں فرعون سن لو میرا رب اللہ ہے نالے کلّاہ ہے میرا رب اللہ ہے نالے کلّاہ ہے انہیں آکھیا سیدہ آسیہ انج باز نہیں آن گیوں ایک دن لے گیا باہر لوگاں نو جمع کر لے آؤ اج چٹھیل میدان دے اندر بی بی آسیہ نو لٹا لے آؤ میری او ماں بہنوں و بیٹیوں پردے دے اندر بیٹھ کے سننے والیوں عورت ہوئے تو رب نال انج وفا کرنے والی ہوئے آنکھیں آنی آسیہ اجے بھی باز آ جاؤ اگر باز نہیں آئے گی تیرے ہتھاں دے پیراں اندر میں کھلا دیاں گا فرما دیا نے ربی اللہ میرا رب اللہ ہے اللہ دی بندی نو لٹا دیتا گیا اے پیراں نو زمین تے انج رکھ کے تے پیراں تے جناب نہ کل ٹھوک دیتے گئے پیراں دے اندر بھی میخاں لگا دیتیاں گئیاں ہتھاں نو بلند کیتا ہاتھ بلند کر کے ہتھاں دیاں تلیاں دے اندر بھی میخاں لگا دیتیاں گئیاں اوے نوجوانوں بتالی دیو باسیو ارد آگے تو آنے والے ہو محترم مہمانو گلا کرنیاں بڑیاں سکھیاں نے ہاتھ دے اندر کانٹا چوب جائے او دا بھی درد برداشت نہیں ہوندا ایک ایسی اللہ دی بندی ہے اے دے پیراں دے اندر بھی کیل گاڑ دیتے گئے نے اے دے ہتھاں دے اندر بھی میخاں لگا دیتیاں گئیاں نے برا حال سیدہ آسیہ دا مار مار کے لولوان کر دیتا اللہ دی بندی توحید والی نو مار مار کے لولوان کر دیتا ہوئے تے سیدہ آسیہ فرما دیا نے فرعون میری جان تے جا سکتی ہے پر میں اپنے رب نال بے وفائی نہیں کر سکتی میں اپنے مالک دا در نہیں چھڑ سکتی انہیں آکھیا بھاری پتھر لے کے آؤ ایک بہت وزنی پتھر لے آنا آکھیا بی بی آسیہ باز آ جاؤ اگر باز نہیں آئے گی اے بھاری پتھر تیرے چہرے تے سوٹ کے تیرا چہرہ بگاڑ کے رکھ دے آگے اے تیرا چہرہ بگڑ جائے گا مر جائے گی موت آ جائے گی تے سیدہ آسیہ نے ویکھے ظلم دی انتہا ہو چکی ہے رب نال کال ملائی جس مالک نے آکھیا سی ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا اس رب نال کال ملائی اکھاں برسی جا رہی نے بال بکھرے ہوئے نے اے جسم تے گرد و غبار ہتھاں دے وچوں وی خون جاری ہے پیراں دے وچوں وی خون جاری ہے آسمان ول نگاہاں اٹھا کے آندیاں نے وضرب اللہ مثلا للذین آمنوا امرأۃ فرعون اذ قالت رب ابن لی عندک بیتا فی الجنہ عندک بیتا فی الجنہ اللہ فرعون نے ظلم دی انتہا کر چھڑیے یا اللہ نے ظلم دی اخیر کر دیتی ہے اللہ ہن درداں برداشت نہیں ہوندیاں اللہ ہن تکلیفاں برداشت نہیں ہوندیاں اللہ نہ درداں دے بدلے اندر مینوں اپنا گوانڈ بھی دے دے اللہ جنت وچ میرا محل بھی بنا دے اللہ جنت وچ میرا مال بھی بنا دے اللہ جنت دا میرا مال مینوں وکھا دے رب دا قانون ہے پہلے بندہ نیک اعمال کرے گا پھر دے تے موت آئے گی پھر قبر وچ جائے گا پھر قیامت والا دن آئے گا پھر نیکیاں تے بدیاں تولیاں جان گیاں پھر انہوں دا مقام وکھایا جائے گا پر جدو اللہ دی بندی توحید والی ہو گئی ہے رب دی زمین تے اے اللہ دی بندی لیٹی تے آندی اللہ مینوں اپنا گوانڈ بھی دے دے اللہ میرا محل بھی وکھا دے آسمان تے حال چال مچ گئی اللہ فرماتے نے میرے ملائکہ جلدی کرو اے ستا آسماناں دے دروازے کھول دے ہو اے بوئے کی دلی کھول گئے جڑی سمستا کام ہو توحید دے قائم ہو گئی سات آسماناں دے دروازے کھول گئے میرے ملائکہ جلدی کرو اے میری جنت دا بوا بھی کھولو جنت دا دروازہ بھی کھول گیا اے سیدہ آسیہ دا
دا محل وکھا دے وہ بی بی آسیہ اللہ دی زمین تے جنت دے اندر اپنا محل ویکھ رہیاں نے سیدہ آسیہ مسکرائیاں ہسن لگ گئیاں اپنا محل ویکھ کے دکھ بھول گئے اپنا محل ویکھ کے پریشانیاں دور ہو گئیاں اپنا محل ویکھ کے خوش ہو گئیاں فرعون آندے آسیہ کملی ہو گئی آسیہ پاگل ہو گئی فرماندیاں نے فرعون سن لا میں کملی نہیں ہوئی میں پاگل نہیں ہوئی میں رب دی توحید تے ڈٹ گئی ہاں اللہ نے بدلے اندر جنت دا میرا محل وخا دیتا ہے توحید تے جڑا ڈٹ جائے فلا خوف علیہم ولا هم یحزنون انہوں کا دی ٹینشن قرآن آدھا انہوں کوئی پریشانی نہیں جڑا رب دا بن جائے صحابہ اکرام رب دے بنے حضرت خبیب نو سولی تے نہیں چڑھایا تے آندے کی نے خبیب ایک وار کہہ دے کاش میری جگہ تے محمد ہو صلی اللہ ہو بولو بولو صلی اللہ ہو تو جناب خبیب فرمان دے جدو رون لگ گئے نا تو نہ کیا خبیب اس وجہ تو پیار ہوندہ ہے بھی میری جان بچ جائے تے بچ سکتی ہے فرمایا کیویں بچ سکتی تو کہے کاش میری جگہ تے محمد ہون کہنا ہی ہے کیڑا نبی پاک نے تھے آنا تو کہنا ہی ہے فرمایا کمڑے ہو گئے ہو ایک جان ہے میں تے روندہ ہے اس وجہ تو پیار خبیب ہے وہ کلی کلی جان سونے تو نثار کر دیں گا رب 100 جانا دندہ زندگی ملدی جامدی سولی تے چڑھتا جانا صحابہ نے تو عیدی خاطر دکھ برداشت کیتے نے کہ نہیں وطن چھڑے نے کہ نہیں علاقہ چھڑیا کہ نہیں چھڑیا بولو دعا کرو اللہ سانو تو عید پکیاں کر دے شک نہ کر صحابت حق جاری یار ہے سونے کملی والدے سونے رشتہ دار ہے شک نہ کرو کالے دلالیا شک نہ کر صحابت حق چار یار ہے سونے کملی والدے سونے رشتہ دار ہے روغما بینہم تو پڑھدا رہو قرآن وچ اے نشان والے آند شک نہ کر ایمان وچ روغما بینہم تو پڑھدا رہو قرآن وچ اے نشان والے آند شک نہ کر ایمان وچ ترے وصال نال نال وقت گئے گزار ہے ترے وصال نال نال وقت گئے گزار گئے سونے کملی والدے سونے رشتہ دار ہے شک نہ کر صحابت حق چار یار ہے سونے کملی والدے سونے رشتہ دار ہے کل صحابہ جنتی گل ساڑھا اے ایمان گئے کل صحابہ جنتی ساڑھا اے ایمان گئے خاص کر صدیق عمر تے رب دا بہت احسان ہے کل صحابہ جنتی گئے ساڑھا اے ایمان گئے خاص کر صدیق عمر تے رب دا بہت احسان ہے مدنی نال ویکھو یار لیٹ وچ مزار گئے مدنی نال ویکھو یار لیٹ وچ مزار گئے سونے کملی والدے سونے رشتہ دار ہیں شک نہ کر صحابت حق چار یار ہیں سونے کملی والدے سونے رشتہ دار ہیں شاگرد آپ خود پڑھایا ہے شاگرد آپ خود پڑھایا گئے جھنڈا اسلام دا دنیا دے لہرایا گئے شاگرد آپ خود پڑھایا گئے جھنڈا اسلام دا دنیا دے لہرایا گئے دین دے صحابہ پاک پورے ذمہ دار ہیں دین دے صحابہ پاک پورے ذمہ دار ہیں سونے کملی والدے سونے رشتہ دار ہے شک نہ کر صحابت حق چار یار ہے سونے کملی والدے سونے رشتہ دار ہے صحابہ نے توحید تے جانا دتیاں نے صحابہ نے توحید تے
میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ امام اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے ہیں دیوانے ہیں پروانے ہیں توجہ کرنا نبی پاک اللہ دی جنت دی سیر پہ کر دینے میرے پیغمبر دے کرنا دے اندر آواز آئی جویں نبی پاک دے اگے اگے کوئی بندہ پیا چل دے آقا فرماندے نے جبرائیل اے شان والا کون ہے جڑا محمد عربی دے اگے پیا چل دے جواب ملیا سونے اینا کسے دا شان ہی کوئی نہیں اینا کسے دا مقام ہی کوئی نہیں کہ جڑا کملی والی سرکار دے اگے چلے آقا فرماتے نے قدمہ دی آواز آ رہی ہے جواب ملیا سونے اے تے جنت وچ کوئی نہیں اے تے اللہ دی زمین تے ایک توحید پرست پیا چل رہا ہے جنہیں مارا کھادیاں پر ڈولیا نہیں ہے اے دا نام ہے حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ حضرت بلال دے ہاتھ بھی بان دیتے حضرت بلال دے پیر بھی بان دیتے ہاتھ پیر بان کے توپ دے سٹیا بلال دس رب کون ہے فرماتے نے ربی اللہ میرا رب اللہ ہے تماچے مار مار کے حضرت بلال نو بے ہوش کر دیتا جدو ہوش آئی بلال دس رب کون ہے آکھیا ربی اللہ میرا رب اللہ ہے حضرت بلال دے گال اندر سنگل پایا اے مکے دے بداران دے اندر تورے آؤ تے بچے جھولیاں پر لی دینے پتھران دینا پتھر مار دینے بلال تے بلال آن دینے ربی اللہ میرا رب اللہ ہے ایک دن امیہ نے ظلم دی انتہائی کر دیتی ہے حضرت بلال واتے آگ دا بستر بنایا آگ دا بستر بنایا وے حضرت بلال نو قریب لے آئے بلال دس تیرا رب کون ہے اگر اس رب دا نہ لے گا اے انگاریاں دے بستر دے لٹا دیتا جائے گا اے بتالی دیو نوجوانو ایردہ کے تو آنے والے ہو موزے میں مانو گلہ کرنیاں بڑیاں سکھیاں نے اگر میری گال دی سمجھ نہ آوے ایک آگ دا انگارہ چاند سیکنڈ واسطے اپنے ہاتھ تے رکھنا تے تصور کرنا نبی دا یار بلال رب دی خاطر کیڑیاں تکلیفاں برداشت کرتا رہے حضرت بلال فرماتے نے ربی اللہ میرا رب اللہ ہے کئیاں نے پیراں تو پکڑیا کئیاں نے ہتھاں تو پکڑیا اے چک کے آگ دے بستر تے لٹا دیتا تے جدو آگ جسم دے نال ملی نو حضرت بلال تڑفن لگ گئے تے لوگاں نے آکھیا پاری پتھر پھڑو اے پاری پتھر چکیا بلال دے سیدھے تے رکھ دیتا تاکہ کروٹی نہ بدل سکے حضرت بلال دا جسم ساڑ رہے ہے کولے آنا تے کئی جا رہے نے ربی اللہ اللہ احد حضرت صدیق دا گزر ہویا تے میرے نبی کول پہنچے نے عرض کرتے نے سونیا آج تے امیہ نے ظلم دی انتہائی کر دیتی ہے آج بلال نو آگ دے انگاریاں تے لٹایا ہے میرے مصطفیٰ نے سنے نبی پاک دی آنکھاں برس گئیوں آقا فرماتے نہیں ابو بکر یار جلدی جا ابو بکر جلدی جا میں نو میرا بلال آزاد کرا دے ابو بکر بلال دا مکے ہے کون ہے نہ نان کے مکے نہ داد کے مکے نہ چاچے تائے مکے نہ برادری والے مکے بلال دا مکے کون ہے بلال ساڈا اسی بلال دے بلال ساڈا اسی بلال دے ابو بکر یار مینوں بلال آزاد کروا دے انج صدیقی اکبر واپس ٹرے نے میرے نبی فرماتے نہیں ابو بکر گل سن اگر تیرے کول پیسے نہ ہوویں کسے کولوں دھار پھڑ لئی کسے کولوں دھار پھڑ لئی پر بلال نو بڑے ظلم ہو گئے بلال تے بڑیاں زیادتیاں ہو گئیوں ابو بکر بلال نو آزاد کرا دے حضرت صدیقی اکبر گئے جناب صدیق نے حضرت عباس کو ادھار پھڑیا تے اپنا گورا غلام نہ لیا سونا غلام دے کے بلال نو آزاد کروایا تے میرے نبی انتظار پہ کر دینے راہ پہ تک دینے اج جناب صدیق آئے نے عرض کر دینے سونے ویکھو نہ کون آئے میرے نبی نے نظرہ ماریاں اج بلال سامنے کھڑا ہے تے اکھاں برسی جا رہی نے اے جسم تے زخم ہی زخم نے کچھ کولے جسم دے اندر ہی اڑے نے
نے تے کچھ کولے زمین تے گر گئے پر جسم تے آبلے نکل آئے تے میرے نبی نے اج سینے نہ لایا تے بلال دیاں ہچکیاں بج گئیاں انج رو رہے نے جویں ماں تو پچھڑیا بچہ ماں دے کلیجے لگ کے روندے آج سارے دکھڑے آنسواں نال سنا رہے نے میرے نبی نے سینے نہ لایا آقا فرماندے نے بلال رب دی توحید تے ڈٹیاں رہے ہیں اللہ تینو شان عطا فرمائے گا اے بلال یار غم نہ کر پریشان نہ ہو آج اوکھے دن نے اللہ سوکھے دن بھی لے آئے گا جے سمستقام تو ہی ڈٹ گئے قائم ہو گئے پکے ہو گئے شان پتہ ہے کی ملے ہے پھر بیت اللہ دا بوا کھولن والے حبیب اللہ محمد رسول اللہ نے تے اذان کہن والے بلال رضی اللہ پھر رشانے ملے ہے ٹردے زمین تے نے تے قدمہ دی آواز کتھے آ رہی ہے بولو کتھے آ رہی ہے حبشو آئی شان تک لے ڈولے آنئی ایمان تک لے حبشو آئی شان تک لے ڈولے آنئی ایمان تک لے کعبے تے چڑھ کے اذان تک لے آقا پوچھ دے جنت دے آقا پوچھ دے جنت دے چلتا کونے ہور پیا چلتا ہے او زمین او پر جنتاں دے وچ شور پیا چلتا ہے او زمین او پر جنتاں دے وچ شور پیا اللہ نال جی پیار پائے انگاریاں تے او میاں لٹائے گل دے اندر سنگل پائے گل دے اندر سنگل پائے لوگ پتھر مارن لگ پے لوگ پتھر مارن لگ پے احد آگا دیو بول پیا چلتا گئے او زمین او پر جنتاں دے وچ شور پیا اذان پہلی سنان والا اذان پہلی سنان والا وضو نبی نو کران والا اذان پہلی سنان والا وضو نبی نو کران والا ڈچ نبی دی چران والا اذان پہلی سنان والا وضو نبی نو کران والا ڈچی نبی دی چران والا حکم کانے جد بھی کیتا حکم کانے جد بھی کیتا اے سن کے بلال توڑ پیا چلتا ہے او زمین او پر جنتاں دے وچ شور پیا بلال سوہنے دا چوکیدار بلال سوہنے دا چوکیدار چوکیدار باوقار چوکیدار باوقار کافراں لئی ننگی تلوار کافراں لئی ننگی تلوار امیہ دے ٹکڑے کر بقائے امیہ دے ٹکڑے کر بقائے جنگے بدر وچ جوڑ پیا چلتا ہے او زمین او پر جنتاں دے وچ شور پیا جے تو تے ڈٹ گیا نا تے بندہ ٹردا زمین تے قدماں دی آواز رب جنت جو پہنچا دے میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ
امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا آخری باتاں امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ دی جنت دے اندر نے نا میرے پیغمبر نو خوشبو آئی ساری جنتی خوشبو ہے کیونکہ جنت دے اندر سونے تے چاندی دیاں اٹانے کستوری دا گار ہے تے کستوری دے گارے نال اے ساری جنت دے محلات بڑے نے جنت ساری خوشبو ہے پر ایک خوشبو الگ آ رہی ہے آقا فرماتے نے جبرائیل اے خوشبو کا دیئے جواب دینے نے سونے آؤ اے دیکھ اللہ دی توحید پرست عورت دی جنامنا او دے محل دی خوشبو ہے اے توحید پرست عورت ہے مشرکہ عورت نہیں توحید پرست عورت ہے ایک رب نو منن والی ایک رب نو او دا یقین ہے بھی نفع دینا بھی اللہ تے نقصان دینا بھی اللہ ہے کاٹے بھی اللہ دی طرفوں تے منافع بھی اللہ دی طرفوں او دا اے یقین اور ایمان ہے میرے گھر وچ برکت ہونی ہے تے سنے رب نے کرنی کنے کرنی پرنی والا کون ہے اچھی بولو کون ہے اللہ ایچھے تے تویز پا کے نا بندے کمڑے کر دیتے نے تے یقین و کاغذ دے ٹکڑے دے کئی ساڑھے اہل توحید پر آئے سے نے آپ ساری عمر توحید کر دے رہی دے سرانے جو تویز نکل دے کئیاں سرانے جو رکھے نے کئیاں رضائیاں تلائیاں جو رکھے نے تے کئیاں چلے وچ نپے نے ایک کمدہ ہی جائے ایک کمدہ ہی جائے تے کئیاں تویز لینا دے کاری صاحب مولوی صاحب پیر صاحب اینج دا تویز دیو میری ساس پھڑا گیا ہے سساں دیاں کوئی ویری نے بی بی اچھا ویری بھی بڑی ہوندے جدو اے سساں بندیاں وہ تو حالات بھی انہاں دے بڑے مندے ہوندے جدو اے اور ٹائم انہاں تے ہوندے نا وہ تو پھر حالات بڑے مندے ہو جاندے پھر انہاں نوں پوچھ دے کوئی آپ دے اپنے سائی نو کہ اپنے خامد نو آکھن گیا لے میرے آکھے لے ماں دے آکھے لگدا ماں دے آکھے او دے کہن تے ٹردا ساڈے نہیں خود نو کہے گی ماں دے آکھے ہی لگدا ہے ماں دے آکھے نہ لگ اے کوئی لازم ہے ہن میرے آکھے لگ تے اپنے بھراواں نو کیاں دی امی دے آکھے لگے آ جائے امی دے آکھے اپنے بھراواں نو کیاں دی کدی اونوں بھی آکھیا اپنے بھراواں نو کدی آکھیا امی دی نہ منیا جے اپنی سوانیاں دی منیا بھراواں نو کہندی امی دے آکھے تے اپنے نو کہندی ہے میرے آکھے لگنا ہی میرے تے بیبیاں ایڈیاں کمال ہوندیاں نے 100 سال بھی بندہ کھوائے نا تے اے دا ذکر نہیں کرنا آندیاں نے جڑا ابے کا نالکا ہوتا تے پانی وکھرا ہے ابے کے نالکے نو تے ساری عمر ہی ہے نا انہوں سیاپا پائی رکھیا پاہمیں 100 سال سونے دے نوالے کھوا جو مرضی کر لو دعا کرو اللہ ہدایت نصیب فرما اللہ سمجھ دے جدا کھائیے ہو دا میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ حضرت جبرائیل جواب دینے نے سونے یا فیرون دی لونڈیے او دی بیٹی دے ساروے جو کنگی کر دیاں کنگی زمین تے گر گئی اس بی بی نے آکھیا بسم اللہ کی کیا اوہ بولو تے صحیح کی کیا اوہ شالا مدینے جاؤ بولو تے صحیح کی کیا اوہ شالا مکہی ساں پورے ہو جان بولو تے صحیح اس بی بی نے آکھیا بسم اللہ میں اللہ دے نام تے شروع کرنی ہوں انہیں آکھیا یعنی میرا باپ فرعون تے انہیں آکھیا نہیں تیرا باپ نہیں میں تے موسیٰ دے رب دی گل بھی کرنی ہوں انہیں فرعون نو دس دیتا فرعون نے ہر قسم دا ظلم کیتا لیکن اس بی بی نے توحید نو نہیں چھوڑے آخر اس بی بی نو بھی گرفتار کیتا اے دے 2 بچے نے ایک بچہ دودھ پین والا ایک بچہ ماں ٹورن پھرن والا اے دونوں بچیاں نو بھی قیدی بنا لے آؤ فرعون آندا ہے کڑایا لے آؤ کڑایا آ گیا اے دے تھلے آگ جلاؤ اے دے اندر تیل پاؤ تیل پا دیتا گیا کڑائے دے تھلے آگ جلا دیتی گئی جدوں کہ جناب تیل گرم ہو گیا نا فرعون آندا دا پتر پھڑ کے لے آؤ او جڑا بچہ کھیڈن والا ماں دے نال لاڑیاں کرن والا ماں دے نال اس بچے نو پکڑیا آندا بی بی دس تیرا رب کون ہے اگر مینوں رب منے تیرے پتر دی جان بچ جائے گی آکھیا نہیں تو رب نہیں تو تے مخلوق ہے تو خالق نہیں ہو سکدا تو تے مسجود تو تے جناب نہ او دے سامنے سجدے کرنے والا بن جاؤ او دا نہ فرمان نہ بن اینے آکھیا ٹھیک ہے اینے دا پتر پکڑیا تے کڑائے وچ چھوڑ دیتا اے جناب چند سیکنڈاں دے اندر اس بچے دیاں ہڈیاں لیدا ہو گئیاں تے ایدا گوشت لیدا ہو گیا جوانوں اسی دین دی خاطر کیڑے دکھ ویکھے نے اسی دین دی خاطر کیڑی
کیڑیاں پریشانیاں ویکھیاں نے اسی دین دی خاطر کیڑیاں مصیبتاں ویکھیاں نے اے لوگ سن اللہ والے ماں تے ماں ہوندی ہے پتر سامنے کڑائے وچ جل گیا تے اکھاں برس گئیاں تے آندی اللہ مینوں حوصلہ دیوی اللہ مینوں صبر دیوی فرعون آندا دوسرا پتر بھی کھو لو اے بچہ دودھ پین والا ماں اپنے ول کھچ دیے سپاہی اپنے ول کھچ دینے آخر سپاہیاں نے یہ بچہ بھی کھو لیا فرعون نو پکڑایا ایک بازو تو پکڑیا کڑائے تے بلند کیتا تے بچے دیاں چیخاں نکل گئیاں جویں سیکا پیا بچے دیاں چیخاں نکل گئیاں تے ماں دا دل تھوڑا نرم ہویا تے نالیاں دی اللہ مینوں طاقت بھی دیوی اللہ جی آسمان تے آیا ہن ہمت بھی دیوی اللہ آخر میں ماں گا تے پتر دے قدماں وچ کانٹا بھی چب جائے اینا درد بھی ماں برداشت نہیں کر دی اللہ جے تو مانگ لینے میں دین نو حاضر ہوں پر ربا سونے مینوں قوت تے طاقت دیوی تاکہ تیری توحید دی خاطر ڈٹ جاواں اینے آکھیا دس تیرا رب کون ہے تے بی بی آندی ہے ربی اللہ میرا رب اللہ ہے اینجے نے ہاتھ چھوڑیا او جڑا ننا شہزادہ ماں دا دودھ پین والا اے چند سکینٹاں دے اندر کباب بن کے باہر آ گیا چند سکینٹاں دے اندر بھج کے باہر آ گیا تے ماں کمبن لگی توحید والی یہ دے جسم تے کب کبھی تے لرزاں تاری ہویا تے ادھروں آواز آئی اس کڑائے دے وچوں اللہ نے غیبی آواز پہنچا دی تھی او جڑا ننا بچہ ہے نا بول کے آندے امی جلدی آ جا امی جلدی آ جا تیرے بغیر ساڈا دل نہیں لگنا ماں جلدی آ جا امی ڈرنا امی پریشان نہ ہو امی خوف نہ کھا اے بازا کے تے کڑایا گئے حقیقت دے اندر اللہ دی جنت ہے ان الذين قالوا ربنا الله جے توحید نو نہ چھیڑنا ہوندا ابراہیم خلیل اللہ نو اگ وچ نہ سٹیا جاندا جے توحید نو نہ چھیڑنا ہوندا تے حضرت عیسیٰ علیہ السلام دی برادری تے قوم انہاں نوں سولی تے لٹکان دی کوشش نہ کردے جے توحید نو نہ چھیڑنا ہوندا حضرت موسیٰ اپنی قوم نو لے کے دریا پار نہ کردے جے توحید نو نہ چھیڑنا ہوندا رب دے نبیاں دے سر تے آرے رکھ کے جسم دے دو ٹکڑے نہ ہوندے جے توحید نو نہ چھیڑنا ہوندا ابو بکر عمر عثمان و علی مکہ چھڑ کے قوم قبیلہ خاندان چھڑ کے مدینے دی ہجرت نہ کردے جے توحید نو نہ چھیڑنا ہوندا میرے نبی تے گندی اوجری نہ سٹی جاندی میرے پیغمبر دیاں تیاں نو نہ ستایا جاندا میرے نبی نو جلا وطن نہ کیتا جاندا جے توحید نو نہ چھیڑنا ہوندا پیغمبر دا چہرہ مبارک زخمی نہ ہوندا آپ دے دندان مبارک شہید نہ ہوندے آپ دے وچ زخم نہ ہوندے جے توحید نو نہ چھیڑنا ہوندا 14 نبی دے پھل بدر دے اندر شہید نہ ہوندے تے 70 نبی دے یار احد اندر قربان نہ ہوندے اوے میرے دوستو بھائیو بزرگو بھاویں کوئی اہل حدیث ہے بھاویں کوئی اہل سنت ہے چاہے کوئی دیوبند ہے ہر مسلمان کلمہ گو تے توحید لازم ہے الستو بربکم تے تسی سارے ہیں کیا سی اسی سارے ہیں کیا سی قالو بلا اللہ تو ہی ساڈا رب ہے کیوں نہیں اللہ تو ہی ساڈا رب ہے تے جدو بچہ زبان کھولدا ہے مسلمان دے گھر اندر بھاویں بچہ وابیاں دا ہوئے بھاویں سنیاں دا ہوئے بھاویں دیوبندیاں دا ہوئے بھاویں سہروردیاں دا ہوئے چاہے قادریاں دا ہوئے چاہے چشتیاں دا ہوئے کوئی بھی بچہ مسلمان دے گھر اندر جدو زبان کھولدا ہے تو ماں سب تو پہلا سکھاندی ہے لا الہ اللہ تے جدو پڑھنا ہے لا الہ الا اللہ تے ڈٹنا بھی ہے تے لا الہ الا اللہ تے ڈٹ جانا ہے رب کدے بھی تانوں ضائع میرے نبی ڈٹے اور اللہ نے میرے نبی علیہ السلام دی مدد بھی فرمائی اور کامیابیاں بھی عطا فرمائی لوگ جاندے ویکھ کے صورت تیری تے چند تارے لوگ خصوصی فرمائش تے بولنا پینا ہے لوگ جاندے ویکھ کے صورت تیری تے چند تارے لوگ جاندے روایت کریندہ کہ جہاں پر سہارا میں ایک رات ڈیٹھا محمد پیارا
چنو 14ویں سی تے کوئی ستارہ میں دوانو ویکھاں دوبارہ خدا دی قسم چند مدھم دسی آیا محمد دا چہرہ سونا نظری آیا لوک جان دے ویکھ کے صورت تیری تے چند تارے لوک جان دے ویکھ کے صورت تیری تے چند تارے لوک جان دے محمد دے چاچے تے بابے تے تائے محمد دے 7 دن دے ہوئے تے آئے کٹھے ہو کے دعوت تے بیندے نے سارے محمد دے دادا نو کہندے نے سارے جو عبداللہ دی بن نشانی کے آیا ہے کی نام لڑکے دا رکھیاں رکھایا اے دادا نے سنیا تے اگو سنایا میں ہے اس دا نام محمد رکھایا محمد دے سنیا تے پہ گئے ککارے محمد دے دادا نو کہندے نے سارے عبدالعزہ رکھدا یا عبدالمناتی پھر بھی تا ہوندی کوئی گل باتی اے ساٹھے تے نزدیک اوکھا جی آگئے اے کی نام محمد انوکھا جی آگئے اے دادا نے سنیا تے اندر صدائے محمد اٹھا کے گودی لے آئے لگے کہن سب نو لے اکھاں تے چکو میرے سونے بیٹے دا مکھڑا تے تکو جنوں تک کے نہیں رج دیاں اکھاں جنوں تک کے نہیں رج دیاں اکھاں محمد نہ رکھاں تے کی نام رکھاں لوگ جان دے ویکھ کے صورت تیری تے چند تارے لوگ جان دے اے بھی سخن کملی والے سنائے ایک دن ملک دو میرے پاس آئے ایک پوچھے اے کون دوجا بتائے اے اللہ دا پیارا محمد صدائے تا دوغا نے اوتھے ترازو منگایا مینوں پکڑ ایک چھاپے وچ پایا دوجے پاسے ہور ایک بندہ بٹھا کے جو 2 تولے آسی ترازو اٹھا کے میرا پاسا لگا زمینہ لے جا کے پھر تولے 10 بندے بٹھا کے میرا پاسا پھر بھی زمین تو نہ گلے بھی بندے پائے اونا دوجے پلے ویہانا نو ہویا اوتھے میں بھارا 100 نال کیتا چا پھر یو نہ کھاڑا 100 نے بھی کھاتا اتا جا غلارا میرا پاسا بھارا تا ایک پاسے اونا ساری دنیا چا سٹی پھر بھی اتا میری تکڑی نہ یٹھی لوک جان دے ویکھ کے صورت تیری تے چند تارے لوگ جان دے تا ایک پاسے اونا ساری دنیا چا سٹی پھر بھی اتا میری تکڑی نہ اٹھی خالقون ولو تے اچھا رحمانے پر مخلوق اندر محمد شانے ایک پاسے ہووے جے سارا جہانے 7 زمینہ 7 آسمانے ایک پاسے ہووے جے سارا جہانے آسمانے پھر بھی محمد ہے شان اللہ سونا کملی والا لوک جان دے ویکھ کے صورت تیری تے چند تارے لوک جان دے سنیا سنایا اللہ عمل دی توفیق نصیب فرمائے جتنے بھائیاں نے مل کے اس بزم نو سجایا اللہ نہ بھائیاں دی محنت قبول فرمائے نہیں ہوں گلا نہیں چاہ رہے کافی ہو گئے انشاءاللہ انشاءاللہ زندگی دی اگلے سال سے انشاءاللہ اللہ تعالی بچے دی محبت قبول فرمائے